قسم خدا دی اج ماں نو پتہ چل جائے میرا پتر گلی اندر پیا کھیڑ دے تے میرے پتر دا کسے نہ جھگڑا ہو گیا قسم ماما نو جدو پتہ چل دے تے ماما دوڑ دیاں یا جاندیاں نے ماما نو پھر سیراں تے دوپٹے لینے یاد نہیں رہندے ماما نو جتیاں پانیاں یاد نہیں رہندیاں ماما دوڑ دیاں یا جاندیاں نے ماما یہاں کی آندیاں میں صدقے میں واری جاواں میرے پتر نو کی ہویا میں قربان جاواں اپنی ماما دے نال پیار کرنا لے پوچھو اونا کلو جنہ دیا ماما چلیاں گئیاں نے مسلمانوں جنہ دی ماں ٹر گئی ہے اونا کلو پوچھو اونا دے دل تے کی گزر دیئے جنہ دا بابا دنیا تو ٹر گیا ہے پوچھو اونا کلو اونا دے دلان تے کی گزر دیئے جناب محمد جوید صاحب اینا دی والدہ دنیا تو چلی گئی ہے پوچھو اینا کلو اینا دے دل تے کی گزر دیئے قسم خدا دی جدو ماما ٹر جان دیانے اگے تے پتر ماما دے کول بے گئے ماں روٹیاں پکان دی ہوندی سی تے پتر چنگیر کول بے کے ماں دے کول بے کے کھانا تناول کر دے سن جدو ماما ٹر جان دیانے تے جدو پتر اسے چنگیر تے بے کے کھان لگن تے قسم ماں دی یاد ماں دی یاد آ جاندی ہے ماما دی ماں دی یاد آ جاندی ہے ماما دی یاد تڑپان لگ پیندی ہے قسم خدا دی پھر ماما دی یاد بڑا تڑپان دی ہے پھر بندہ یاد ہے کاش اج میری ماں ہوندی تے منو نالے روٹی پکا کے دیندی تے نالے جدو منو روٹی دیندی تے نالے روٹی دیندی میری ماں کہندی میں بسم اللہ کراں میں صدقے جاواں میں قربان جاواں جے میں ماں کو لو پانی منگدا تے میری ماں منو بسم اللہ تے صداواں دیندی سی اج ماں کوئی نہیں اج چنگیر تے بے کے روٹی پیا کھاندا ہے ماں دی یاد پئی ستاندی ہے اج بسم اللہ کہن والا کوئی نہیں اج صدقے واری جان والا کوئی نہیں جدو بندے محنت مزدوری کرن واسطے پتر کروں نکل دے نے قسم خدا دی ماما دے نال محبت کرن نالے جدو بندے محنت مزدوری کرن نکل دینے اوے ماما والیا ماما ڈبٹے چوک لیندیاں چولی چوک لیندیاں نے تے ماما چولی چوک گئے آندیاں نے اللہ خیری جامے تے خیری واپس آمے اللہ تیرا نگے بانے اللہ دی سبرد چلا جا مسلمانوں جدو بندے دی ماں چلی جان دی ہے جدو کام کاج تے جان لگے پھر ماں دی یاد ستان دی ہے آج اللہ دی سبرد کہہ کے ٹورن والا کوئی نہیں آج بسم اللہ دیاں صداواں پڑھن والا کوئی نہیں اوے لوگوں پوچھو ناتیاں کو لو جنہ دیاں ماما ٹر گئی ہیں قسم خدا دی جدو عیداں تے شبراتاں یاندیاں تیاں دروازے بچ نظراں لا کے اڈیک دیاں رہندیاں دے پتہ کی آندیاں نے کاش اج ساڈا بابا موجود ہوندا کاش ساڈی ماں ہوندی اج میریاں دوجیاں درانیاں جٹھانیاں دیاں عیداں تے آ گئیاں نے کاش میرا بابا بھی موجود ہوندا اج میری ماں بھی موجود ہوندی تے میرے واسطے عیدیاں شبرات لے کے آندی پوچھو ناتیاں کولوں قسم خدا دی کی گزر دی ہے کائنات علیو ماما تے فرماواں ہوندیاں نے ماں تے پتر دا ٹھڈا لگنا برداشت نہیں کر دی آہو میرے نبی دے نال پیار کرنا لے حضور دے غلامو ذرا توجہ جانا میرے قریب نبی دے نال پیار کرنا لے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے میں حضور دے نال ایک سفر تے نکلیاں حضور دے نال سفر تے جا رہیاں تے چل دیاں ایک ایسا مقام آیا حضور نے فرمایا ایتھے خیمے لا دے وہ خیمے لگ گئے حضرت اما عائشہ صدیقہ یاندیاں نے حضور فرمایا اے عائشہ جی آقا
فرمایا عائشہ ایتھے آرام کر لے، عائشہ ایتھے قیام کر لے، عائشہ ایتھے آرام کر لے۔ حضرت اما عائشہ صدیقہ دیاں نے سونیا اگوں کدھر جانا ہے؟ حضور دیاں اکھاں چوں آنسو نکل آئے۔ اما عائشہ صدیقہ دیاں نے کمبلی والے رون لگ پے۔ میں پوچھیا حضور روندے کیوں آ؟ حضور فرمایا اے عائشہ او ذرا سامنے وے میری ماں دی قبر ہے، میری ماں دی قبر ویکھی ہے تے مینوں میری ماں یاد آ گئی ہے۔ اے عائشہ ایتھے آرام کر لے، اے عائشہ ایتھے قیام کر لے، ذرا میں چند گھڑیاں ماں نال پیار کر لواں، میں ماں نال محبت کر لواں۔ حضرت اما عائشہ صدیقہ آندیاں نے حضور اپنی ماں دی قبر دے قریب گئے نے، حضور اپنی ماں دی قبر دے پیڑ دے درمیان تے خط رکھ لیا۔ حضور ماں نال محبت تے پیار پہ کر دینے۔ حضور آندے نے اے میری ماں اج تیرا محمد آیا ہے، اے میری ماں اج تیرا محمد آیا ہے، اج تیرا لال آیا ہے، اج تیرا لال آیا ہے۔ اے میری ماں میرے نال کافراں نے بڑے ظلم کیتے نے، بڑیاں پریشانیاں دیتیاں، بڑیاں تکلیفاں دیتیاں۔ اے میری ماں میں مکے دیاں گلیاں اندر ٹردا ساں، مینوں کافر برا بلا آندے سن، مینوں پتھر مار دے سن۔ اے میری ماں میریاں راواں وچ کنڈے کھلار دے سن۔ اے میری ماں اج تیرا یو محمد آیا ہے، اے میری ماں اج تسی موجود ہوندیاں، اے میری ماں اج تسی موجود ہوندیاں، اج تسی ویندیاں اللہ نے محمد نو کنیاں شاناں عطا فرما چھڑیاں۔ کائنات علیو میرا تے وجدان تے ایمان تے عقیدہ گاندا ہے حضور مسلمانوں اپنی ماں دی قبر اتے نالے سلام کر دے ہون گے تے نالے رو رو کے دعائی دیندے ہون گے۔ پتہ ہے کی کہندے ہون گے؟ ماواں جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں، ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں تے ماما نال پیار کر لو۔ یاد ہو گیا؟ چکو ہاتھ ہون ماشاءاللہ۔ ایک شعر پڑھنا ہوندہ ہے ہر جمعے تے مل کے محبت نہ پڑھیا کرو، سارے چکو ماشاءاللہ۔ ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں، اپنی آواز کٹو کچھ نہیں ہوندہ۔ ماما جنت دیاں ٹھنڈیاں نے تے ماما نال پیار کر لو۔ توانو اپنی ماں نال پیار کرن دا پتہ نہیں لگ جانا کنی کی محبت تے پیار کر دیو؟ پڑھو ذرا۔ ماما جنت دیاں ٹھنڈیاں نے تے ماما نال پیار کر لو، ماما جنت دیاں چھاواں تے ماما نال۔ قیامت اس دنیا تے پہلا بھی آئی سی، اوہ جدوں گئی اتھوں آمینہ آمینہ مئی سی، تے سونا رو رو کے سونا رو رو کے اے دیندا سی دعائیاں، اے ماما نال کر لو سونا رو رو کے ہاں یہاں تے ماما نال ہاں عظمتاں کی سنا ماما۔ ہاتھ چکو۔ عظمتاں کی سنا ماما دیاں عظمتاں کی۔ جڑے بندے ہاتھ نہیں نہ چک دے پھر میرا دل کردا میں پڑھدا جاواں۔ سارے ہاتھ چکو تو پھر میں چھڈ دیواں گا، پڑھو سارے۔ عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی
عظمتا کی سنانا ماں دیاں قسم خدا دی تار دے دیا نے تمام ماں دیاں تار دے دیا نے تمام ماں دیاں تار دے دیا نے تمام ماں دیاں اے پتر جدوں فکر واپس آنا قسم خدا دی رین بوئے تے نگاہ ماں دیاں رین بوئے تے نگاہ ماں دیاں عظمتا کی سنا ماں دیاں